الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اللہ مولانا عظیم بلغنا رسولہ النبی الکریم الامین نحن ولا ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بیدینا سہل لنا اشکالنا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ است حسین گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کامل آرا رہنما مظہر انوار حق نور جمال مصطفیٰ نور زہرہ علی نور الحسن نور الہدا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله سونیا شان کمال نے تیریاں زلفاں دے سونیا شان کمال نے تیریاں زلفاں دے سونیا شان کمال نے تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال میں تیریاں زلفاں دے قیدی حسن جمال میں میرے تن من وچوں خوشبوواں آؤندیاں نے میرے تن من وچوں خوشبوواں آؤندیاں نے آؤندے جد خیال نے تیریاں زلفاں دے آؤندے جد خیال نے تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونیا شان کمال نے تیریاں سونیا شان کمال نے تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال نے تیریاں رب وچ قرآن دے قسماں چایاں نے رب نے وچ قرآن دے
قسماں چاہیاں نے رب نے وچ قرآن دے قسماں چاہیاں نے رکھے ذکر سنبھالنے تیریاں رکھے ذکر سنبھالنے تیریاں زلفاں دے رکھے ذکر سنبھالنے تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال نے زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے حال انہاں دا وکھرا اے سارے جگ نالوں حال انہاں دا وکھرا سارے جگ نالوں حال انہاں دا وکھرا سارے جگ نالوں جڑے واقف حال میں تیریاں زلفاں دے جڑے واقف حال میں تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال میں تیری دے قیدی حسن جمال میں تیری اج صدقہ دے سانوں وی شہزادیاں دا اج صدقہ دے اج صدقہ دے سانوں وی شہزادیاں دا اج صدقہ دے سانوں وی شہزادیاں دا جڑے کھیڈے نال میں تیریاں زلفاں جڑے کھیڈے نال میں تیریاں جڑے بس جڑے کھیڈے نال میں تیریاں زلفاں دے سب کہہ لو قیدی حسن جمال میں تیریاں زلفاں دے سونیا شان کمال میں تیریاں زلفاں دے قیدی حسن جمال میں تیریاں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دنائے سبل مولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیت اندر درود و سلام دا انگنت نظرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد الحمدللہ ماہ رمضان مبارک شریف تو بعد آج پہلا جمعت مبارک ماہ شوال مکرم شریف دا اللہ تعالیٰ نے ساڑھے نصیب فرمایا ہے کروڑہا مرتبہ بے حد و بے حساب مرتبہ مشکور ہاں اس خالق و مالک دا کہ جس خالق نے سانوں ماہ رمضان شریف دیاں بہاراں نصیب فرمائیاں پھر عید الفطر دیاں خوشیاں نصیب فرمائیاں آج الحمدللہ عید الفطر دے یوم تو بعد جمعہ المبارک ساڑھے مقدر وچ فرمایا ہے ہر قسم دی حمد و ثنا اور تعریف دے لائق اس خالق و مالک دی ذات بابرکات اعلیٰ کریم ہے جس خالق و مالک نے مینوں تے تانوں سب نو اپنے پیارے تے لاڈلے محبوب دی امت وچ پیدا فرما کے حضور دا امتی بنا دیتا ہے درود پاک کروڑاں واری بے حد و بے حساب واری اس ذات گرامی واسطے ہے کہ خالق ارض و سما نے جدے پاک وسیلہ جلیلہ دے نال پوری کائنات عالم دی بزم دی رونقاں نو
سجا دیتا ہے۔ معزز سامعین اکرام، برادران اہل سنت، نہایت ہی واجب الاحترام، ادب خوردگان نگاہ محبت، اج دے خطبہ جمعت مبارک دی گفتگو دا موضوع سخن میں جو انتخاب کر کے آیا، انبیاء کرام اور اولیاء کرام دے جڑے خواب نے نا، انہاں دے متعلق عرض کراں گا۔ کچھ لوگ خواب دی حقیقت نو پسے پشت ڈال دیندے نے، کہندے نے جی خواب دی کوئی حقیقت نہیں۔ کوئی بندہ خواب نو اگنور کر دیندا، کہندا ہے خواب کچھ نہیں۔ پہلے نمبر تے بات عرض کراں گا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے کہ مومن، حضور نے فرمایا میرے امتی دا خواب نبوت کا 46واں حصہ ہوتا ہے۔ نبوت کا 46واں حصہ اس کو خواب کہتے ہیں۔ مطلب نبوت کا 46واں حصہ کہنے کا مقصد کیا ہے؟ حضور کا مقصد یہ ہے کہ خواب کی حقیقت کو تم جھٹلا نہیں سکتے، وہ کبھی اور کسی وقت بھی وہ حقیقت کھل کر سامنے آ سکتی ہے اور خواب سچا ہو سکتا ہے۔ یہ تو عام امتی کا خواب ہے۔ اگر عام امتی کا خواب نبوت کے 46ویں حصے کا درجہ رکھتا ہے تو پھر نبی کا خواب کیسا ہوگا؟ پھر اللہ کے مقبول بندے جو ولی ہیں، اولیاء اعظام ہیں، جو شب و روز اللہ کی بارگاہ میں اپنے جبین نیاز کو رکھتے ہیں، کبھی قیام میں ہوتے ہیں، کبھی رکوع میں ہوتے ہیں، کبھی سجدے میں ہوتے ہیں، کبھی جہاد میں ہوتے ہیں، کبھی حالت روزہ میں ہوتے ہیں، کبھی وہ کسی حالت میں ہوتے ہیں۔ اگر عام مومن حضور کے امتی کا خواب نبوت کا 46واں درجہ رکھتا ہے تو پھر اللہ کے نبی کا خواب کا کیا مقام ہوگا اور اللہ کے ولی کے خواب کا کیا مقام؟ میں انشاءاللہ جڑیاں چند گلاں تواڈے نال کرنیاں نا، قرآن پاک دی آیت دے مطابق کرنیاں، نال نال قرآن دی آیت پڑھاں گا انشاءاللہ، نال نال تانوں دساں گا کہ خواب جھوٹے نہیں ہوندے، نبیاں تے ولیاں دے خواب جھوٹے، بولو نبیاں تے ولیاں دے خواب جھوٹے۔ میں اپنی بات دا آغاز کر رہا ہوں، بڑی توجہ نال سماعت فرما، میں نے اس بات میں غرض نہیں کیا جے فلاں نہیں آیا تو فلاں نہیں آیا، جدے مقدر ویسی وہ آ گیا ہے، اسی سنو، اپنے سینے روشن کرو۔ سب تو پہلا خواب میں تواڈے سامنے رکھن لگا، حضرت ابراہیم علیہ السلام نے جڑا اپنے پتر اسماعیل دے گلے تے چھری رکھ کے چلا دیتی سی، اے دی ابتدا خواب سی۔ یہ ابتدا کی خواب سی۔ یہ حضرت ابراہیم علیہ السلام نو خواب آیا سی، آپ نے خواب دے اندر دیکھیا سی، آپ نو خواب وچ اشارہ ہویا سی۔ میں بات شروع کر دیتی ہے، حضرت ابراہیم علیہ السلام نو خواب وچ اشارہ ہویا کہ قربانی کرو۔ حضرت ابراہیم علیہ السلام اٹھے، آپ نے گائے اللہ دے راستے قربان کی، انہاں دی تعداد کسی نے 100 لکھی، کسی نے زیادہ بھی لکھی، کسی نے 1000 بھی لکھی کہ 1000 گائے آپ نے قربان کر کے اللہ دے راستے تقسیم فرمائی۔ دوسرے دن آپ نے خواب آیا کہ ابراہیم قربانی کرو۔ حضرت ابراہیم علیہ السلام پھر اٹھے، آپ نے دوسرے دن 100 1000 تک بھی روایت موجود ہے کہ آپ نے اتنے اونٹ آپ نے ذبح کر کے قربانی کر کے اللہ دے راستے وچ تقسیم فرما دے۔ یہ دوسری خواب۔ تیسری خواب آپ نے آئی، اشارہ ہویا ابراہیم قربانی کرو۔ حضرت ابراہیم علیہ السلام اٹھے، اللہ دی بارگاہ دے اندر سر سجدے چ رکھیا، عرض کیتی یا اللہ 2 دن قربانی دیتی ہے، ایک دن گائے قربان کیتیاں نے، ایک دن اونٹ قربان کیتے نے، مینوں سمجھ نہیں آندی کہ میری قربانی قبول کیوں نہیں ہو گئی، میری دیتی ہوئی قربانی منظور کیوں نہیں ہو رہی۔ تیسرے دن آپ محو خواب ہوئے کہ آپ نو خواب دے اندر اشارہ ہویا، ابراہیم قربانی میں تو اڈے کول گاواں تے اونٹاں دے نہیں منگی کہ گائے لیا کے قربان کرو، اونٹ لیا کے قربان کرو، میرے رستے وچ او شے دیو جڑی اپنی جان نال پیاری ہے۔
اشارہ کدوں ہے خواب وچ بولو خواب وچ اگے بھی سنو حضرت ابراہیم علیہ السلام نے آپ فرماندے نے میں اٹھیا میں اپنی حویلی چ نظر ماری اپنے گھر وچ نظر ماری میرے دل نے فیصلہ کیتا کہ میرے کول جو کچھ بھی ہے وے یہ ہر شے نالوں جڑی مینوں پیاری چیز ہے او دا نام اسماعیل ہے مینوں قربانی دا حکم ہوندا ہے میں گاواں قربان کرنا پھر قربانی دا حکم ہوندا ہے میں اونٹ قربان کرنا پھر تیسری باری حکم ہوندا ہے کہ میں گاواں تے اونٹاں دی قربانیاں نہیں منگیاں میں تیرے کول ابراہیم او قربانی منگی ہے جڑی تینوں اپنی جان نالوں زیادہ پیاری ہے او لے کے آ ادا مطلب ہے جان نالوں پیارا تے مینوں اسماعیل ہے میں پھر اسماعیل قربان کراں توجہ ہے جی میں پھر اسماعیل قربان کراں اس تذبذب اس سوچ سو گئے محو خواب ہوئے ہن میں قرآن پڑھن لگا اللہ دے نبی دے خواب دا ذکر قرآن وچ جے خواب دی حقیقت وچ اور صاحب کوئی نہ ہوئے تے خواباں دا ذکر قرآن وچ اوندے نے جو فرمانا حضرت ابراہیم علیہ السلام محو خواب ہوئے نے حضرت ابراہیم علیہ السلام سو گئے نے حضرت ابراہیم علیہ السلام اکھاں بند فرمائیاں نے حضرت ابراہیم علیہ السلام محو خواب ہو کے آپ نو خواب آئی ہے آپ کی ویندے نے آپ کی ویندے نے اللہ دا قرآن ہے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری ویکھے آئے کہ پتر لیٹیا ہویا ہے پتر نو لٹایا ہویا ہے ہاتھ وچ باپ نے چھری پکڑی ہوئی ہے پتر دا گلا ہے باپ دی چھری ہے خواب دے اندر نظر آ گیا ہے خواب دے اندر سب کچھ کر دیاں اپنے آپ نو ویکھ لیا ہے تسلی ہوئی ہے کہ جو میں سوچیا سی میری حویلی وچوں جڑی شے مینوں پیاری ہے وہ اسماعیل ہے اللہ نے اسماعیل وکھا چھڑیا ہے اے ابراہیم تیرے کولوں میں اسماعیل دی قربانی منگنا جس ویلے بیدار ہوئے نے بیدار ہو کے میں قصہ مختصر تفصیل دسن دا ٹائم نہیں کہ میں دساں کیویں تیاری فرمائی کیویں ہاجرہ نو دسیا نانا ایک اللہ دسن دا کرن دا ان وقت نہیں کیونکہ میرا موضوعی خواب ہے میں خواب دسنا چاہنا حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو نال لے گئے آپ دور دراز جنگل بیابان مکے دی سرزمین پہ چلے آئے نے جس ویلے مکے دی سرزمین پہ پہنچے نے چٹیل میدان پتھر دے ہوتے اپنے پتر نو بٹھا گئے دسیا بیٹا میں تیرے نال ایک گل کرنا چاہنا عرض کیتی ابو جی حکم فرماؤ کی کہنا چاہتے ہو میرا تن من قربان ہوئے میرے بابا دسو کی کہنا چاہتے ہو حضرت اسماعیل علیہ السلام دے باپ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹا باتیں میں خواب ویکھیا ہے بیٹا کہندا ابو جی میں قربان جاواں کی خواب ویکھیا جے فرمایا بیٹا میں خواب ویکھیا ہے انی ارا فی المنام انی اذبحک فرمایا پترا میں خواب ویکھیا ہے میں خواب وچ تینوں ذبح پیا کرنا یا کہ میں خواب وچ تینوں انی اذبحک قرآن دے لفظ پڑھو فرمایا انی اذبحک فانظر ماذا تری فرمایا بیٹا میں ویکھیا ہے کہ میں تیرے گلے دے چھری رکھی ہوئی ہے میں تینوں ذبح پیا کرنا اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میں خواب دے اندر چیز ویکھ چکیا ہاں حضرت اسماعیل علیہ السلام نے جدوں سنیا حضرت اسماعیل علیہ السلام نے نہیں آکھیا ابو جی خواباں جھوٹیاں بھی ہو سکدی
اج باپ بیٹے کو کام وقت آکھے تے 100 دلیلاں پتر اگوں پیش کر دے انج نہیں ہوندا بولو فی زمانہ کی ہو رہا گوگا صاحب 100 دلیلاں اگوں پتر پیش کر دے ابو جی انج نہیں انج کر لو انج کر لو انج کر یعنی وہ رستہ تلاش کر دے کہ ابے نے جڑی گل آکھی ہے میں کدھرے بچ کے نکل جائے دے چو فاضل صاحب انج کہ میں کدھرے ابا تے جاہل ابا کنا پڑھے ہیں تے میں تے 4 جماعتاں پڑھے ہیں میں تعلیم یافتہ میں کو دلیلاں لے کے اپنے دی گل نو رد کراں نہ تیرے باپ دی شان ابراہیم نالو چوکھی ہے نہ تیرے پتر دی شان اسماعیل نالو چوکھی ہے نہ علم اسماعیل نالو زیادہ ہے نہ علم ابراہیم نالو زیادہ ہے لیکن اسماعیل علیہ السلام بڑی عظمت تے میرے جائے لکھاں قربان ہو جان کوئی تدبیر پیش نہیں کی تھی کوئی مشورہ پیش نہیں کی تھا کوئی دلیل پیش نہیں کی تھی ہاتھ بننے نے عرض کی تھی یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین عرض کی تھی ابو جی جلدی کرو دیر نہ کرو جلدی کرو تسی اون جی کر دے ہو جویں دا تسی ویکھ چکے ہو اے نہیں ہے کہ ابو جی خواب ہے نہ منو خواب کو ضروری تو نہیں کہ خواب سچا ہی ہوئے نہیں اسماعیل علیہ السلام جان دے سن کہ باپ بھی نبی پتر بھی نبی باپ بھی عالم پتر بھی عالم باپ بھی عابد پتر بھی عابد باپ بھی زاہد پتر بھی زاہد پتر جاندہ سی میرے باپ دی خواب غلط نہیں ہو سکتی یہ فیضان نظر تھا علامہ اقبال بولے فرماتے رہے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی فرزند فارسی دے لفظ فارسی دے اندر فرزند بیٹے نو کیا جاندہ ہے فارسی دے اندر فرزند بیٹے نو کیا جاندہ ہے تو حضرت اسماعیل علیہ السلام دے متعلق لکھے آئے وے علامہ اقبال نے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی اے ابراہیم تہاڈی نظر دی برکت سی یا اسماعیل علیہ السلام پڑھے سن اگے فرمائی یہ سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی یہ پتر ہون دے ادب کنے سکھائے کہ پتر انج دے ہوندے نے جد باپ کہہ دیں تے پتر سر تسلیم خم کر دیں اندنے ابو جی جی میں تہاڈی مرضی ہے بابا جی میں تسی کہہ دے ہو بابا جی میں تہاڈی مرضی ہے انجی کر دے ہو تہاڈا پتر اپنے باپ دی ہر گل منن واسطے تیار ہے یہ آکھیا کہ بابا خواب تے یقین نہ کرو خواب غلط بھی ہو سکتے ہیں اسماعیل نے سر جھکا کے دسیا ہے میرے بابے دا خواب غلط نہیں ابراہیم نے چھری چلا کے دسیا ہے میرا خواب غلط نہیں ابراہیم علیہ السلام چھری چلا کے دسیا ہے میرا خواب غلط نہیں اسماعیل نے چھری چلوا کے دسیا ہے میرے بابے دا خواب غلط ایسی ایک خواب جڑا میں تفسیر نہیں صرف اشارت اندسنے نے خواب سچے نے آؤ اگلا خواب محمد ارشد علی لاہور داتا دی نگری تو تشریف لے ان والے سنو دوسرا خواب حضرت یوسف علیہ السلام نے ویکھیا کی خواب ویکھیا ہے آپ نے ویکھیا آسمان دے تارے سورج چن مینوں سجدہ پہ کر دے حضرت یوسف علیہ السلام نے ویکھیا تارے سورج تے چن کی پہ کر دے مینوں سجدہ کر دے رات نو خواب ویکھیا آؤ اے دا ذکر بھی قرآن چلا بھی کیسے وہ مبارک لوگ سن جنہ دے خواب بھی ضائع نہیں گئے
جنہاں دے خواباں دا ذکر قرآن نے کیتا ہے کون دسے گا تینوں یہ باتاں اللہ دا قرآن اعلان کردا اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین حضرت یوسف علیہ السلام اپنے باپ حضرت یعقوب علیہ السلام دے قدمہ مل بے گئے کہنے لگے ابو جی ایک گل کرنی ہے فرمایا میرا پتر دسو کی گالے عرض کی تھی ابو جی بات ہے میں ایک خواب ویکھے آئے خواب بڑا سونا ہے پوچھا میرا پترا کی خواب ہے عرض کی تھی ابو جی میں ویکھے آئے انی رائی تو میں ویکھے آئے احد عشر 11 ستارے کنے ستارے بولو 11 ستارے عشر کوكبا والشمس والقمر سورج بھی نالے چند بھی نالے رأیتهم میں ویناوا لی ساجدین وہ مینوں سجدہ پہ کر دینے حضرت یعقوب علیہ السلام نے سن کے اے نہیں فرمایا بیٹا خواباں غلط بھی ہو سکدیاں نے اے نہیں فرمایا پتر نوں سینے لا کے فرمایا بیٹا باتیں میں اے تیرا خواب ایک وقت آنا ہے سچا ہو جانا بیٹا تارے تینوں سجدہ کرنگے بیٹا سورج تینوں سجدہ کرے گا چند تینوں سجدہ کرے گا یہ تیرا خواب سچا ہونا ہے عرض کی تھی ابو جی کدوں سچا ہونا ہے فرمایا بیٹا جدوں اللہ نو منظور ہویا لیکن سچا ہو جانا ہے اور میں تنو اگلی گل دساں یہ جدوں گل یعقوب علیہ السلام نے دسی سی جدوں حضرت یوسف نو خواب آئی سی سچی یہ خواب کدوں ہوئی سی 40 سالاں بعد کنیا سالاں بعد جیڑا کام 40 سال بعد ہونا ہے وہ دی خبر 40 سال پہلوں یعقوب علیہ السلام پہ دیں دیں میں تسی دسو علم غیب کنوں آ دے نہیں سمجھ آئی بڑھائے صاحب چوہی جا صاحب جیڑا کام ہونے چاہے 40 سال پہلے 40 سالاں بعد جیڑا کام ہونا ہے او دی خبر حضرت یعقوب علیہ السلام 40 سال پہلوں پہ دیں دیں علم غیب کنوں آ دے منوں بھی وہ بلا لیا کہ دسو نا جی آ علم غیب ہے 40 سال گزرے نے 40 سال اجے باقی نے یعقوب علیہ السلام پہلوں پہ خبر دینے بیٹا تیرا خواب سچا ہونا ہے انہیں کہ میں تیرے تے پابندی لانا ہوا اس پابندی نے ضرور رکھیں عرض کی تھی ابو جی حکم کرو کی پابندی ہے فرمایا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدون لکا کیدا فرمایا بیٹا پابندی ہے قال یا بنی لا تقصص رؤیاک میرا پترا اپنی اے خواب اپنے پراوانوں نہ دسی اپنے پراوانوں سکے رشتے تے پراواں دے ہوندے نا تے جدو پرا ہی آگ چھڑے حاجی صاحب پھر دوجے سارے وچے ہی آ گئے بھئی جے پراواں نوں جڑی گل نہیں دسنی دوجیاں نوں دسنی بولو نا یعنی مکمل منع کر دیتا نہ صرف بھائیاں دا لیا کہ سگے رشتے دے بھائی نے معلوم ہو گیا پتہ چل گیا اللہ دے نبی دی اس بات دی حکمت تو سبق لینا چاہیے جڑے اللہ دے اسرار ہو جان جڑے اللہ دے راز تیرے تے کھل جان جدو تیرے تے اللہ دا فضل ہو جائے رحمت ہو جائے پھر رولا پانا نہیں پھر یار نو منا دیاں رہنا
پھر رولا نہیں پانا لوگوں نہیں آکھنا انج ہو گیا بھراواں نوں دسن تو منع کیتا ہے قرآن جے قرآن میرا مشورہ نہ منیا جے قرآن مان لو فرمایا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا اے ریزن بھی دس دیتا بھراواں نوں دسنا کیوں نہیں ایدی وجہ کی اللہ دے نبی کیوں نہ دسیے فرمایا قرآن پڑھو بھراواں نوں دسے گا یوسف بھراواں کے راز کھولے گا فیکیدوا لک کیدا تیرے ویر تیرے دشمن ہو جان گے تیرے ویر تیرے دشمن ہو جان گے اپنے ویرانو اے راز دیاں گلاں نہ دسیں اے راز تیرے وچ روے تیرے باپ وچ روے یا خدا وچ روے دی لوڑ نہیں عرض کیتی ابو جی ٹھیک ہے ان ذرا توجہ کرنا 40 سال گزرے نے انہاں 40 سالاں کی ہویا یوسف علیہ السلام خوہ وچ گئے نے کہ نہیں بولو نا 40 سالاں کی ہوئے خوہ وچ سٹے گئے خوہ وچ پھینکیا گیا آپ نو جنگل وچ چھوڑ دیتا گیا ماں باپ تو جدا کر دیتا گیا عزیز مصر دے محل وچ نوکر بنا لیا گیا آخر پھر مصر دیاں جہلاں دیاں سلاخاں دے اندر بند کر دیتا گیا آخر سارے ظلموں ستموں تو بعد جدو خواب پورا ہون دا ویلا آیا ہے اس ویلے یوسف علیہ السلام نو مصر دا بادشاہ بنا اللہ مشکل کشا علی حاجت روالی آپ نے کبرائے نہیں خود اندر بھی گئے نے کبرائے نہیں جنگل وچ رہ گئے کبرائے نہیں پیو تو بچھڑ گئے کبرائے نہیں باپ تو دور ہو گئے کبرائے نہیں عزیز مصر دی نوکری ملی کبرائے نہیں زلیخا نے اپنے متحد رکھیا کبرائے نہیں جہل دیاں سلاخاں جانا پیا کبرائے نہیں اس واسطے نہیں کبرائے اللہ دا قرآن سنو سینے میں ٹھنڈ پاؤ رب فرماتا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا اللہ فرماندہ مشکلاں وے کے گھبرانا نہیں مشکلاں وے کے پریشان نہیں ہونا میں تواڈا رب تواڈے نال وعدہ کرنا وا ہر مشکل تو بعد تواڈے واسطے آسانی لے کے آواں گا اللہ کریم نے فرمایا ہر مشکل تو بعد آسانی بولو ہر مشکل تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ابتدائی دور مکے دے اندر آپ نو کافران نے پتھر نہیں مارے بولو نا پتھر نہیں مارے نہیں رستے دے اندر اجریاں نہیں کھلاری سب کو جویا ہے کانٹے نہیں مچھائے گئے سب کو جویا ہے گالیاں نہیں دیتیاں گئیاں سب کو جویا ہے حضور دے صحابہ عرض کرتے نے سونے انہاں واسطے بد دعا کیوں نہیں کر دیں دے جڑے تواڈیاں گستاخیاں کر دے نے بے ادبیاں کر دینے یہ سن کر رحمت للعالمین نے فرمایا یہ سن کر رحمت للعالمین نے فرمایا میں دنیا میں کوئی کہہ رہا غضب بن کر نہیں آیا دنیا میں کوئی کہہ رہا غضب بن کر نہیں آیا میرے نبی جان دے سن جنیاں مشکلاں بھی آ جان ہر مشکل تو بعد آسانی آنی حضور
جان دے سن بد دعا نہ فرمائی طائف وچ پتھر مارے گئے دندان مبارک شہید کیتے گئے ہونٹ مبارک زخمی کر دیتے گئے اور آپ دی ٹیک مبارک نو اکھاڑ دیتا گیا سب کچھ ہویا ہے لیکن میرے نبی نے بد دعا نہیں فرمائی اس واسطے نہیں فرمائی میرے نبی جان دے سن ہر مشکل تو بعد آسانی ہے ہر مشکل تو بعد آسانی ہے ہر تنگی تو بعد آسانی ہے ہر اندھیرے تو بعد اجالا ہے رب کائنات دے پیارے نبی حضرت یعقوب علیہ السلام نے فرمایا بیٹا اے خواب تیرا پورا ہوئے گا پھر کدوں پورا ہویا جدوں 40 سالاں بعد مصر دے بادشاہ بنے تخت تے بہ گئے ادھر سارے یاراں دے یاراں ویر آئے نے آکے قدمہ مل ہاتھ بن کے کھلوتے نے یعقوب علیہ السلام بھی تشریف لے آئے نے فرمایا لے بیٹا مبارک ہوئی اج تیرا خواب پورا ہو گیا بیٹا تیرا خواب بولو تیرا خواب تو خواب نو ایمیں نہ سمجھو کہ خواب دی حقیقت کوئی نہیں میں 2 خواب تو انہوں سنائے نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر دے گلے تے چھری رکھی ہے او کس وجہ تو او دا آغاز خواب وچ ہویا حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف علیہ السلام نے پیشین کوئی عرض کی تھی ابو جی میں وینا پیا کہ مینوں ستارے کہ چند تے سورج سجدہ پہ کر دینے فرمایا بیٹا خواب پورا ہوئے گا جدو سارے ویر تے خود بھی حضرت یعقوب علیہ السلام فرمایا بیٹا جب باپ خود چل کے آئے باپ خود چل کے آئے تیرے ویر چل کے آئے نے تیرے سامنے مجرمانہ حسیت نال کھلوتے نے او جڑا خواب تو 40 سال پہلوں ویکھیا سی اج پورا یہ 2 نبیاں دے خواب نے جڑے میں تانوں سنا دیتے نے ہن اگے چلنے ہاں ولیاں دے خواب بھی غلط نہیں ہو سکدے حضرت امام شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ کون شرف الدین بصیری بصرہ دے رہن والے اللہ دے نبی دے نال محبت کرنے والے پیار کرنے والے 40 سال بیت گئے نے 4 پائی تے بیمار پے ہوئے نے والد دا مرض والد دا اٹیک 1 سال بیت گیا 2 سال بیت گئے 3 سال بیت گئے 10 سال بیت گئے حتیٰ کہ 40 سال بیت گئے یار چھڑ گئے سجن چھڑ گئے رشتہ دار چھوڑ گئے سب چھوڑ کے چلے گئے اکلے رہ گئے تنہا رہ گئے 40 سال بیماری نال لڑدیاں ہو گئے نے جدوں 40 سال گزرے نے امام شرف الدین بصیری مدینے وال منہ کر کے رو کر دینے سونیا سارے چھڑ گئے نے سونیا تسی نہ چھڑیا بسم اللہ سارے چھڑ گئے نے سارے چھوڑ کے چلے گئے نے تسی نہ چھڑیا جے آپ نے حضور دی شان دے اندر قلم پھڑی پینسل لے گئے کاغذ لے گئے حضور دی شان دے اندر لکھے آئے لکھ دے کینے مولا یا صلی وسلم دائم آبادن علی آہا یہ 40 سالاں دا بیمار جیڑا ہے وہ پیا لکھدا ہے تو تے تندرست ہو کیوں نہیں کہندے پہ مولا یا صلی آبادن علی حبیب ایک قصیدہ پڑھن لگیا شرمایا جنا اے او قصیدہ ہے جڑا سنن واسطے میرے نبی خود تشریف لے آئے سن مولا یا صلی وسلم بسم اللہ آپ کی لکھ دینے چوری صاحب حضور دی شان دے اندر محمد سید الکونین و ثقلین محمد
جڑے بیمار نے اللہ قصیدہ مبارک دے صدقے بیماریاں دور فرما دے، جڑے پریشان نے اللہ پریشانیاں دا خاتمہ فرما دے وے مولا یا صلی وسلم 40 سال مرض دے نال تڑپ دے رہے 40 سالاں بعد لکھیا محمد سید الکونین و ثقلین محمد کونین و ثقلین والفریقین من عرب و من عجم مولا یا صلی 40 سالاں بعد لکھ دینے پہ هو الحبیب الذی ترجا شفاعتہ هو الحبیب آتوہ لکل حول من الاغوال مکتاہم مولا یا صلی آبادن علی حبیب 40 سال بیمار ہوئے نے سارے چھٹ گئے نے بولو سارے چھٹ گئے نے کلے رہ گئے نے جدوں ہاڑا پایا 40 سالاں بعد تے پھر کی ہویا لگیاں دی لج نبانی سرکار جان دینے لگیاں دی لج نبانی لگیاں دی لج نبانی جان دینے لگیاں دی لج نبانی سرکار جان دینے لگیاں دی لج نبانی سرکار جان دینے بننے بیڑی لانی بننے نو بیڑی لانی سرکار یہ ہویا جے سارے چھڑ گئے نے بننے نو بیڑی لانی سرکار چوہد دلاور صاحب پچھلا جمعہ مکہ شریف بہاریں سو سرکار دے دارتے سو حضور دی بارگاہ دے اندر سو مدینہ دیا فضاواں دے اندر سو مکہ دیا ہواواں دے اندر سو تے میں تے کہنا ہوا کہ مقدرہ والے ہو نصیبہ والے ہو رب کائنات نے ماہ رمضان دے اندر اپنے محبوب دے شہر دا سفر نصیب فرمایا بیت اللہ شریف دا طواف نصیب فرمایا تسی تے جا کے ہو کے آئے ہو کچھ غلام تڑپ رہے نے امام شرف الدین بصیری 40 سال جدو سارے چھٹ گئے نے حضور دی بارگاہ دے اندر عرضاں کی دیاں نے قصیدہ لکھ کے سو گئے نے آنکھ بند ہوئی ہے دل دیاں آنکھاں کھل گئیاں نے میرے نبی تشریف لے آئے نے نبی کریم علیہ السلام نے فرمایا بصیری جڑا قصیدہ لکھ دا سے اسی مدینے ہوں سنن واسطے قصیدہ لکھ دا سے اسی مدینے ہوں سنن واسطے آ گئے ذرا سانو سنا کی لکھے آئی امام شرف الدین بصیری فرما دینے میں حضور دی بارگاہ دے اندر جدو یار منانا ہوئے پھر یاراں دے نام لئی دینے یاراں دے نام لئی دینے میں عرض کیتی سونیا سمر ریضا ان ابی بکر
عمر ثم الرضا عن أبي بكر وعمر وعن أهلي وعن عثمان ذي الكرم مولاي صل حضور دی بارگاہ دے اندر حضور دے یاراں دے نام لینے ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم مولاي صل جس وقت حضور دے یاراں دے نام لینے نبی کریم علیہ السلام نے اپنا دستے کرم جڑا کالے نو لگے گورا کر دے انے نو لگے اکھاں والا کر دے کوڑے نو لگے سونا کر دے سورج وال اٹھ جائے واپس آ جائے چاند وال اٹھ جائے دو ٹکڑے ہو جائے درخت وال اٹھ جائے درخت چل کے قدمہ میں آ جائے حضور نے وہ سیری دے سر تو لے کے سارے جسم دے اپنا دستے کرم پھیرے آئے وہ سیری کہندے نے بیماری انج گئی ہے جی میں کدی بیمار ہویا ہی نہیں یہ سب کچھ خواب وچ ہویا ہے خواب وچ ہویا ہے سب کچھ حضرت شرف الدین بصیری کہندے نے سونے میں ٹھیک ہو گیا میں صبح لوکاں نو دساں گا جے میری کوئی نام مننے تے مینوں نشانی دے جاؤ حوالہ چاہیے ہوئے تھے میں بیٹھا انشاءاللہ حضور دی بارگاہ چل کرتا سونے کو نشانی دے جاؤ میں لوکاں نو دساں گا کہ میں قصیدہ حضور نو سنائے حضور سنن واسطے آئے نہیں میرے نبی پاک علیہ السلام نے فرمایا انج دی نشانی دیاں گا کدی بھولے گا کوئی نہیں حضور نے اپنی چادر عطا فرمائی حضور نے چادر عطا فرمائی ہے امام بصیری چادر لے گئے فرماندے نے جدو میری آنکھ کھلی ہے تے جسم میں ٹھیک سی چادر بھی میرے کول سی طبیعت بھی ٹھیک سی تے چادر بھی کول میں چادر سر تے رکھی ہے میں بازار وچ نکلے آواں بازار والے لوگ کہندے نے بصیری 40 سالاں دا بیمار کدھر آئے کیویں ٹھیک ہوئے کیویں تندرست ہوئے آئے حضرت بصیری کہندے نے کرم کرن سرکار آندے نے میں تو ان کی دساں کسے طبیب تے حکیم کھولوں حرام نہیں آیا کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں کرم کرن سرکار جیڑا سمجھدا میرے تے سرکار دا کرم ہے آکھو کرم کرن سرکار اے کرمیاں نال میری گل نہیں اے مرشدے نال میری گل نہیں کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں کرم کرن سرکار بسرے والے ہو مینوں کی پوچھ دے ہو کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں جیوں دے ہون جمالی تے بوٹے سک دے نہیں کرم کرن سرکار تے جگ تو کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں میں
तैनूं की दसां लोकां दे होर सहारे लखां लोकां दे होर सहारे लखां पर मैनू सिर्फ सहारा तेरा हर कोई आखे मेरी मेरी हर कोई आखे मेरी मेरी पर मैं आखां तेरा तेरा मैं आखां तेरा तेरा जे लख आखां तेरा तेरा जे मैं लख बार आखां तेरा तेरा तू एक बार कह दे बस तू है मेरा तू एक बार कह दे तू कह दे कि तू है मेरा वक़्त अखीरी अखियां मेरियां वक़्त अखीरी अखियां मेरियां बस रात तकना बोलो वक़्त अखीरी अखियां मेरियां बस रात तकना तेरा जे तू आखिरी वेले आ जावे जे तू आखिरी वेले आ जावे सौ एहसान तेरा करम करन सरकार करम करन सरकार करम करन सरकार ते जग तो दे नहीं करम करन सरकार बाद मरण दे कबर मेरी दे पावी एक फेरा बाद मरण दे कबर मेरी दे बस एक कोई पावी फेरा बाहर निकल के हड्डियां मेरियां मुजरा कर सन तेरा बस मैं नहीं कहांगा करम करन सरकार ते जग तो और तेसा कीता कुछ नहीं और कोई अमल पल्ले कुछ नहीं बस मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई आहद दे नाल अहमद मलेंदे गुजर गई मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई आहद दे नाल अहमद मलेंदे गुजर गई तसव्वुर रख के हलीमा दी डाची दा खुरे डाचियां दे चुमे दे गुजर गई नहीं कहांगा करम करन सरकार जब इमाम बुसीरी हजूर दी सिफतो सना पे करदे ने एक मजजूबुल हाल फकीर बंदा पिछे पिछे आउंदा है पिया बाजू तो फड़ के मोढे ते हाथ रख के आंदा है बुसीरी जरा ठहर जाई हजरत बुसीरी खलोते ने फरमाते ने फकीरा तू की कहना चाहना है फकीर मजजूबुल हाल कहंदा है हजरत इमाम बुसीरी कहंदे ने मैं किसे नु तफसील दसी नहीं सी मेरे नाल की होया है बस मैं हजूर दी सिफतो सना पिया करदा सा फकीर मजजूबुल हाल मेरे मोढे ते हाथ रख के मैनू झंझोड़ के कहंदा है ओ कसीदा सानू भी सुना दे जेड़ा राती हजूर नु सुना वो कसीदा सानू भी सुना दे जेड़ा राती हजूर नु सुनाया मैं क्या मजजूबुल हाल फकीर ए रात मेरा ते मेरे मुस्तफा दा है तेनू किवें पता लगा है बोल के कहंदा है ए बुसीरी तेनू पता नहीं मेरे वर्गे हजूर दी कमली च कई छुपे होए दी कमली छुपे हुए सन हजूर कल्ले नहीं सन असी भी कसीदा सुनते सन 40 सालां दी बीमारी दीदारे मुस्तफा नाल खत्म हो गई 40 सालां दा फालज ज़दा मरीज जेड़ा बिस्तर ते पिया होया तड़पदा पिया जिन्हों सारे रिश्तेदार छड़ गए ने अजीज छोड़ गए ने ख्वाब विच हजूर दा दीदार नसीब होया दस्ते करम दे सदके अल्लाह ने शिफावां अता फरमा दित्ती इमाम बुसीरी दा कीदा मैं कह के बात खत्म कर रहा वां लोकां ने मजबूर कीता दस दे एक गल ते दस दे मामला किवें होया वे तंदुरुस्ती किवें मिली है हजरत इमाम बुसीरी फरमांदे ने मैं तुहानू लंबी तफसील नहीं दसदा बस इन्ना कहांगा कि तेरा नाम लिया टल जांदियां बलावां ने तेरा नाम लिया टल तेरा नाम लिया
بس تیرا نام لیا ٹل جاندیاں تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ رب تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرے نام وچ رب تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرا نام لیا تیرا نام لیا ٹل جاندیاں رانا سرور صاحب دو تین جمعے نہ ذکر ہوندا رہا دعا دے اندر اج تشریف لے آئے دعا کرو جڑے کو مرض دے کوئی باقی حصہ ہے اللہ دا بھی خاتمہ فرمائے انہوں نے مکمل صحت یابی عطا فرمائے ایس رواں ہفتے دے اندر دو دن پہلے ساڈے محترم راجہ کامران صاحب دے ہاں اللہ نے بیٹا عطا فرمایا پھر واپس لے لیا میں دعا کرنا اللہ نے صبر جمیل عطا فرمائے حضور دی بارگاہ ایک صحابی آیا آ کے عرض کرتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا بیٹا فوت ہو میرا بیٹا دنیا تو چلا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبر کر لے اس واسطے صبر دی تلقین فرمائی جڑے چھوٹے بچے ہوندے نا دنیا تو چلے جاندے حدیث کے اندر لفظ موجود نے یراغم ربہ وہ اپنے رب سے لڑیں گے رب نال کوئی لڑ نہیں سکتا حدیث دے لفظ نہیں میں بچے واسطے کہنا چاہنا تسلی تے تشفی واسطے صبر دی تلقین واسطے حضور نے فرمایا یراغم ربہ وہ اپنے رب نال لڑائی کرن گے یا نبی اللہ کی لڑ کے آکھن گے کدی مجال رب نال لڑے اللہ دے نبی نے فرمایا لڑائی اس گل دی ہوے گی اگر انہاں دے ماں باپ جہنمی ہوئے تو لڑ کے آکھن گے یا اللہ پھر سانو بھی جہنم بھیج دے اسی اپنے ماں باپ دے نال تے رہیے نا تے رب فرمائے کہ میرا دستور نہیں کہ میں بے گناہ نو جہنم بھیجاں ہاں دستور ہے کہ گناہگاراں نو معاف کر کے جنت بھیج دے فرمایا اے دستور نہیں کہ میں بے گناہ نو جہنم بھیجاں اے دستور نہیں اے دستور ضرور ہے کہ میں گناہگار نو معاف کر کے جنت دے دیواں کہ بچے رو کے آکھن گے یا اللہ کہ سانو جہنم بھیجنا نہیں تے پھر یا اللہ اس طرح کر ساڈی سفارش ساڈے ماں باپ دے حق وچ قبول فرما لے او جہنمی ماں باپ دے حق وچ اللہ قبول فرما کے اس بچے دی سفارش قبول ہوئے گی جہنمی ماں باپ نو اللہ جنت عطا فرما حضور نے فرمایا جدہ ایک بچہ چلا جائے او جنتی جدے دو چلے جان او جنتی جدے تین چلے جان او جنتی صحابہ کہتے نے سی سن دے رہے ام المؤمنین عائشہ صدیقہ بولیاں عرض کر دیاں نے سونے نبی جدہ کوئی نہ بچپن دے اندر دنیا تو جائے سونیا ہو جنت وچ کمیں جائے گا حضور نے فرمایا عائشہ جدہ کوئی نہ ہویا او دا میں ہویا جدہ کوئی نہ ہویا فرمایا او دا میں ہو جاں پھر میں آخر دے اندر کیوں نہ کہاں لوگوں کے تو دنیا میں کافی ہی سہارے ہیں لوگوں کے تو دنیا میں لاکھوں ہی سہارے بات ختم ہو گئی ایک باری محبت نال کہہ لو لوگوں کے تو دنیا میں لاکھوں ہی سہارے پیار نال کہو ذرا مل کے لوگوں کے تو دنیا میں لاکھوں ہی سہارے لوگوں کے تو دنیا میں لاکھوں ہی سہارے ہیں ہم کو یہی کافی ہے ہم کو یہی کافی ہے سرکار ہمارا ہم کو یہی کافی ہم کو یہی کافی ہم کو یہی کافی ہے سرکار